في نص قرآني قطعي وأمر إلهي مطلق وقاعدة جامعة، يقول الله عز وجل: وقولوا للناس حسنا. دا سيد إمام أبو يوسف رحمة الله عليه، شيخ القرآن رحمه الله، أغير شيء دي باب كي كتابون اللي كلو يو ضياء النور أبرز ما سواد كي پیش کرو يو سو زائم شمار کرو تقریبا لس دو لس پاية كي لفظ و السلف و صالحين ما غيطة دام شيخ امنا پیدا چه صالحين سيبت السلف سر ذكر کرو پل کتاب امنا گو رئے دارنگ اصول السنة و دائر ترجمہ پاية كي امدا لفظ بار بار السلف و صالحين سلف صالحين ولكن عناد شراش غستر گرندی شکا چھو بھائی کتاب کی نشتہ سا بھائی کی لکھی امام ابو یوسف رحمت اللہ علیہ دا زن کدن نلگ مخ کے مرگری شراجم اگی تیوے دا اولی کے یاد ساتا ہے ما چکم خبارا دا کتاب سنت خلاف کری زمات توبارا ما ترجو کرے دیت ہوئی علماء داننے چھے نام مخ کی کرے دا لس کا علمہ کی کئی اس مواقع ہے علم کی زیادتے نہ مانا آغا شاہر رالل دو غٹی مسئلے رو چھتے کڑے دا قرآن یو دا قرآن دا باسی شروع کا چھ قرآن نم دے دا لفظ دا معنی ہو کسی رب دا لفظ دے کسی رب دا معنی دے سوک دل راغلل چھ قرآن نم صرف دا معنی دے دا الفاظ ہونا دے صرف دا دے الفاظ نہیں دے قرآن دا خو بس انسانان اگی اے ہوئی یا جبریل السلام جو اکڑے دے یا نبی صلی اللہ علیہ وسلم جو اکڑے دے بعض کتابوں دے اصول کی دالی کے لئے تلویف کے دو قول ہی دلتا چہ دا قرآن الفاظ اللہ نے جبریل تا نہیں دا جبریل جان نے جو اکڑی دے علیہ عزب اللہ کلوی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعبیر کرے پر ایک آسمر خلق پر شک ہے چیز قرآن پر بارک دے مقام کے لکہ مار زکو کلو دے انسان یو توجوی امام ابو حنیف رحمت اللہ علیہ دا غم اول قول داو دا اول قول چی قرآن نم دا معنی دے کرن لکہ اسامی وغیرہ لگیا ری آغا خبر دا ابو الحسن عشری امام ابو حنیف رحمت اللہ علیہ دا قول کل پریخے ہو تو بے دیستہ لے وا بخبل جن کے او دیا غصی لگی آغا دلیلو نہ ہویا جی با خلق دی وی کہ تم مانے ہو کہ آمانے خوزت تعالی دلیلو ہے دی دلیلوی چی قرآن من صرف مانے تو یہ نہو لفیظ و برلہ والین دا قرآن چرے پا محکنون کتابنون کشترے نو محکنون کتابنون کی خواربی نشترے نو پتہ ہو لگی دا چی قرآن نم دا معنی رے دا تفسیر شرط دنیا کی چاکڑوں دا تفسیر شرط دا صحابہ کرام یار تابین و تب تابین نقل شتا دا اصولیان روڑا وی دینا پتہ ہو لگی چی قرآن معنی دا و معنی دا دے قرآن چی دے دا پا محکنون کتابنون کشتا امام بحقی کتاب الاسماء و صفات کے ہوئی بسند صحیح امام زہبی کتاب و مختصر العلو کے ہوئی اغم صحیح سند دے امام ابو یوسف رحمت اللہ علیہ ہوئی ما دی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سران دیر روزی بدے بانے مناظرہ اکڑا بے دبانے وہ خدا تحقیق دے شاگرد استاد سرباز کے پرے مسئلہ کی خواہ واقعی ماندار تردے پوری چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ما سر پدے بانے متفق شو چی قرآن قرآن پوری چی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ما سر پدے بانے متفق شو چی قرآن پاک مخلوق نرے کہ لفظی دے ہو کہ نفسی دے معنوی دے قرآن نم دا لفظ دا معنی دوارو دے اوے فرمائل چی من قالا ان القرآن مخلوق فقد کفر
فیصلہ وکړه. امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ فیصلہ وکړه چې قرآن کې لفظی او نفسی، یا لفظی تا حادث ویل او نفسی تا قدیم ویل، دا درو خبرې تاروس خلکو ځانه جوړې کړې. ماسکو قرآن کریم لستل اور دل دا خود دی کلام صفت کیوئی کر وَإِنَّ حَدُ مِنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَعَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ يَسْمَعَ كَلَامَ اللَّهِ. یو کافر و مشرک دے ملک ترازی، دے مسلمانان و ملک ترازی، چه مال آمن را که استاس و ملک تدرزم پاسپورٹ باندې رازی و تیراش کنا زمو ملک تا، ولی زمو پا ملکی پا حرز ہے کہ قرآن پاک لست لکی راش تمام شرط دا اللہ کلام ہو رہے کہ ریش خشی کنا ایمان دا ہو رہے حتی یسمع کلام اللہ واوری ها غصر جی ابا کلام لفظی اور یہ کلام لفظی خو کلام اللہ نہ رہے او کلام نفسی اور یہ دینشی دا سب باستے یسمع کلام اللہ. دارنگا فتطمعون ان یؤمنوا لکم وقد کان فریق منهم یسمعون کلام اللہ ثم یحرفونه. اما محکم کلام اللہ و تورات اوری دا اللہ کلام اوری نو بیا پاغی کی تحریف کئی، تحریف کئی بدائے کلام کی کداویلی شی چنا دا کلامی چی کم اور ادل کلام اللہ نرے نو تحریف چی بدائی کلام کی کرے نا تحریف دا اللہ پا کلام کی نرے نا سو گناہ ہونا شفیہ عرص کی روان کرو پلے طریقہ عقیدہ خراب کر اویل جی با کلام نفسیشتا کرن اور دا اصل کی آگا وقت کی مرگرتیا کولا دا معتزلہ و سران اشعری چی دا قول گڑو اے خو بیا پریخی ہوگا دلیل دلیل سی دلیل دلیل خو قرآن کریم دے، دلیل خو سنت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے، سنت صحیحہ دا مسلمان خدا دلیل. او من لم یکن یکفیہ ذان فلا کفا اللہ شر حوادث اللزمانی. چالا چی قرآن و سنت پورا نہیں کرا نا لاری دا بدائناڑو بچنے کی جرد تباری شیمگا سکم چی بلا لاری اختیار کھڑی جرد آئی بل سو دلیل وی آغیوی دا دا شاعر کلام دلیل لی. کم شاعر کلام ان الکلام لفی الفعاد و انما جعل اللسان على الفعاد دلیلا گروی کلام خوب زڑکی پدی بانی دیر لوی کچھ ہوگو رکا ہم سر دلیشتا چھ کلام سی کلام نفسی اول خو گورش دا شیر دا چا دے دا شیر دا اختل عیسائی دے دا انگریز دے تو گورس انگریزانو دا خبر نبی استلال کی تاریخی گورا اول خو حد نسبت غلط کشین آغا اختل عیسائی دے دا سی دلیل داغم بیا مقصد اصل کی داو لکہ مون پختو کی وایو عام چی خبر سڑے بجبا چی کئی مخ کی بزڑ کی اتلی خبر ٹھیک رکا اما بکی نفسی مفسی دے گا مارس کو دا فتنے پیداش دا سید سلف صالحین خلاف عقیدے دیو جنہ علماء پدے مجبور اشول لکہ مار امام ابو حنیف رحمت اللہ علیہ سرد امام ابو یوسف رحم اللہ دائی فیصلے اتفاقی نہ قل کرن نورم دا سی اتفاقی وا چی چاویل چی قرآن مخلوق دے کلپسی ہوئی کنپسی ہوئی نو دا سڑے کافر دے او دا کفر خبر ہے دیکھا مخلوق سے تو ہی پیداشی ہی تو ہی جوڑشی ہی تو ہی دا قرآن پیداشی دے دا جوڑشی دے حادث دے بیادا دا اللہ صفت نشر دائینا میں انکار رہا ہے